میری ماں نے وی ایسے طرح منتاں کیتیاں ہون گیاں، میری بھین نے وی بڑے ترلے پائے ہون گے۔ السلام علیکم، ہسدے رہو، وسدے رہو۔ میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ اج واقعی بڑی زبردست فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں، اور ایہہ فلم اتنی زبردست ہے کہ بعض سین جیہڑے نیں، اوہ تہانوں رون تے مجبور کر دین گے۔ اس فلم دا نام ہے جگنو۔ 2 جنوری 1987 بروز جمعہ ریلیز ہون والی اک رنگین پنجابی فلم جگنو۔ اس فلم دا جیہڑا ٹائٹل رول ہے، پہلے ستارہ نے ادا کیتا ہے۔ اکھ نیویں تے میرا ادب کرو نواب صاحب۔ تے اس توں بعد عارفہ صدیقی نے ادا کیتا ہے۔ میرے کولوں میری پچھان کنے کھوئی ہے؟ ستارہ جیہڑی ہوندی ہے اور بابر جیہڑا ہوندا ہے، لے، میں اپنے ابا جانی دا۔ اوہ عارفہ صدیقی دے والدین ہوندے نیں۔ ایہہ کہانی ہے اک حویلی دی، جس دا مالک منصف خان ہوندا ہے، اور اس حویلی دے اندر دھی دا پیدا ہونا اک جرم سمجھیا جاندا ہے۔ نواب جیہڑا ہوندا ہے، اپنے پتر بابر دی شادی اپنے ہم منصب تے ہم پلہ لوکاں نال کرنا چاہندا ہے، جد کہ جیہڑا بابر ہوندا ہے، اوہدا نام آصف ہوندا ہے، اور آصف جیہڑا ہوندا ہے، اوہ جیہڑی جگنو ہوندی ہے ستارہ، اوہدے نال محبت کردا ہے، اور اوہنوں جدوں پتہ چلدا ہے کہ اوہدا پیو اوہدی شادی دوست دے گھر کرنا چاہندا ہے، تے اوہ چھپ چھپا کے ستارہ دے نال شادی کر لیندا ہے۔ اور جدوں اوہنوں پتہ چلدا ہے کہ اوہدے گھر اولاد ہون والی، اوہ خوشی نال حویلی دی طرف آندا ہے اور رستے چ اوہدا ایکسیڈنٹ ہوندا ہے اور اس دی وجہ توں اوہدی ڈیتھ ہو جاندی ہے، اوہدی موت واقع ہو جاندی ہے۔ اور منصف خان نوں جدوں ایہہ پتہ چلدا ہے، اوہنوں بہت دکھ ہوندا ہے۔ لاش گھر پہنچدی ہے، ستارہ وی پہنچ جاندی ہے، اور ستارہ دے پہنچنے توں بعد اوہ جدوں دسدی ہے میں ایہدی بیوی ہاں، تے منصف خان اوہنوں کہندا کہ میں تینوں قبول کر رہیا۔ تالش اوہنوں کہندا کہ میں تینوں قبول کر رہیا اس شرط تے کہ توں بیٹا پیدا کریں گی، اگر توں بچی پیدا کیتی تے میں تینوں حویلی چ کڈھ دیاں گا۔ خدا دا کرنا ہوندا ہے، اوہدے گھر جیہڑا نا بچی وی پیدا ہو جاندی اور بچہ وی پیدا ہو جاندا ہے۔ اوہدی جیہڑی نوکرانی ہوندی ہے طلعت صدیقی، مبارک ہووے نواب صاحب۔ اوہ جد مالک نوں آ کے دسدی ہے کہ تیرے گھر پتر ہویا اور نال دھی وی ہوئی ہے اور تیری نونہہ اس دنیا توں چلی گئی ہے۔ جیہڑا آغا تالش ہوندا ہے، اوہ اس نوں کہندا ہے کہ دھی نوں مار دے، لیکن اوہ کہندی ہے کہ دھی توں میری جھولی چ پا دے، اور اوہ دھی لے کے اس حویلی توں دور چلی جاندی ہے۔ اچھا، اوہ اپنے کول پالدی اور پال کے جدوں جوان ہوندی، اس بچی دا نام ہی جگنو ہوندا۔ سلطان راہی جیہڑا اس فلم وچ، سلطان راہی نے ہیرے دا کردار ادا کیتا ہے، جیہڑا بچپن وچ شیر دل، جیہڑا کہ آغا تالش دا پوتا ہوندا ہے، اوہنوں ماردا ہے اور اس جرم وچ اوہنوں پنڈ بدر کر دتا جاندا ہے۔ اور ہیرے دی ماں دا کردار اداکار بہار نے ادا کیتا اور اک اوہدی بھین ہوندی ہے نوری، اور اوہ سارے پنڈ بدر ہو جاندے، اوتھے جوان ہو جاندے نیں۔ انجمن نے اس فلم دے اندر بلو دا کردار ادا کیتا ہے، جیہڑی کہ سلطان راہی دے نال پیار کردی ہے، اوہدا کوئی خاص کم نہیں ہے۔ اور اس فلم دا جیہڑا میوزک ہے، بڑا ہی شاندار ہے، اور چند اک گانے جیہڑے ہن، میں تیری توں میرا، چھڈ نہ جاویں۔ لائی اللہ کر بندے۔ سوئے نی چیرے والیے میں کہنی آں، حساب جت جاندا تہاڈا کی، بے ایمان موتی نتھلی دے۔ شیر دل دا کردار اداکار افضال احمد نے ادا کیتا ہے، جیہڑا اک وگڑیا رئیس ہوندا ہے اور عیاش ہوندا ہے، اور اس دے تن چار دوست، ہمایوں قریشی، اس طرح تن چار عیاش دوست ہوندے نیں۔ اوہ اوہدے نال حویلی وچ آندے نیں، اوہنوں دیکھ کے دادا ہوندا ہے، اوہ بڑا ہی غصے ہوندا ہے۔ اور انہاں دی نظر کھیتاں چ نوری تے پے جاندی ہے، جیہڑی ہیرے، سلطان راہی دی بھین ہوندی ہے، اور اوہنوں اوہ چک کے لے جاندے نیں۔ جدوں اوہنوں چک کے لے جاندے نیں تے اوہ بے ہوش ہوندی ہے اور اوہ کہندے کہ اوہدے ہوش آنے دا انتظار کرو۔ جدوں ہوش چ آندی ہے تے باری رستے فرار ہو جاندی ہے۔ جدوں اوہدا پچھا کردے نیں تے اوہ خودکشی کر لیندی ہے عزت بچان واسطے۔ ایہہ کوئی پرانی کہانی لگی ہے۔ اور سب توں جیہڑا بہترین کم ہے، بعض سین تہانوں رون تے مجبور کر دین گے، اوہ وے عارفہ صدیقی دا کم۔ جگنو دے کردار وچ اوہنے بڑی زبردست پرفارمنس the مظاہرہ کیتا ہے۔ اور خدا دا کرنا ہوندا ہے کہ طلعت صدیقی فوت ہو جاندی ہے، اور فوت ہون توں پہلے اوہ جگنو نوں دسدی ہے کہ توں جیہڑا آغا تالش ہے، اوہدی پوتی ہے۔ زبان نے جدوں ماں کہنا سکھیا تے سامنے تیری صورت ویکھی۔ سینے لا کے۔ ادھر جیہڑا ہیرا ہوندا اے، سلطان راہی بھین دی قاتلاں دی تلاش چ ہوندا اے۔ اوہ اک دن خدا اگے فریاد کردا اے مسجد وچ جا کے کہ اے خدا، مینوں بھین دے قاتلاں دی نشاندہی کرا دے۔ اک پاگل آندا اے اور آ کے اوہنوں دسدا اے کہ تیری بھین دے جیہڑے قاتل ہن، اوہ حویلی دے اندر ہن۔ جیہڑا نواب صاحب دا پوتا وے، اوہ تیری بھین دا قاتل اے۔ خیر، جیہڑا ہیرا ہوندا اے، انتقام بن جاندا اے اور انتقام بن کے اوہ دشمن دا پیچھا کردا اے۔ اور جیہڑی جگنو ہوندی اے، جگنو حویلی چ آ جاندی اے۔ اور نوری دی شادی، جیہڑی سلطان راہی دی بھین نوری ہوندی، اوہدی شادی سلیم دے نال طے ہوندی اے، جس دا کردار اداکار وسیم عباس نے ادا کیتا، اوہ ڈاکٹر ہوندا اے۔ جگنو جیہڑی ہوندی اے، عارف صدیقی، خودکشی کرن دی کوشش کردی اے۔ اوہنوں پولیس پکڑ کے لے جاندی اے اور الیاس کشمیری اوتھے ڈی ایس پی دے کردار وچ ہوندا اے، اوہ اوہنوں ہیرے دے حوالے کر دیندا اے۔ ہیرا اوہنوں بھین بلا کے سلیم دے نال رخصت کر دیندا اے۔ جیہڑا ڈاکٹر سلیم ہوندا اے، اوہ ہیرے نوں بچاندے ہوئے مر جاندا اے اور جدوں عارفہ صدیقی دے گھر بچی بچہ پیدا ہون لگدا اے تے ڈاکٹر سلیم دی جیہڑی ماں ہوندی اے، وسیم عباس دی، اوہ عارفہ صدیقی نوں گھروں کڈھ دیندی اے۔ اور جیہڑا پوتا ہوندا اے شیر دل، اوہ اپنے دادے نوں قید کر لیندا اے۔ اور اس طرح جدوں عارفہ صدیقی حویلی جاندی اور حویلی جا کے دسدی اے کہ اوہ وی اس حویلی دی پوتی اے۔ ادھروں ہیرا جیہڑا ہوندا اے، اوہ حویلی تے حملہ کر دیندا اے اور حملے دے دوران ساریاں نوں قتل کر دیندا اے۔ اور آخر تے ایہہ ہوندا اے، جیہڑا نواب ہوندا اے، اوہ اپنے پوتے نوں قتل کر کے خود وی اوہدی گولیاں دا نشانہ بن جاندا اے اور ہیرے نوں پولیس گرفتار کر لیندی اے۔ ایہہ فلم یوٹیوب تے موجود اے، تسی جا کے ویکھ سکدے او۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔